والنجم إذا غوى الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا قال الله تبارك وتعالى في مقام آخر ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم وبارك عليكم تسليما كثيرا سامعین محترم، واجب الاحترام دوستو، بھائیو، عزیز قابل قدر نوجوان ساتھیو، محرم الحرام دی آج 13 تاریخ ہے۔ اس مہینے اندر عام روٹین اندر ہر محراب و ممبر اندر شہادت حسین اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی عزت و عظمت مقام و مرتبہ بیان فرمایا جاندہ ہے۔
خصوصاً جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، جناب سیدنا عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ، جناب سیدنا علی المرتضی حیدر کرار رضی اللہ تعالی عنہ، اور جناب سیدنا حسین رضی اللہ تعالی عنہ، کرب و بلا دی سرزمین دا ذکر عام روٹین اندر ہر محراب و ممبر اندر بیان ہو رہا، اور علماء کرام اپنی ذمہ داری نو ادا فرما رہے ہیں۔ میں مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرات دا ذمہ دار خطیب ہونے دی حیثیت نال اصلاح دی غرض نال چند معروضات جناب دی عدالت اندر رکھنے دا ارادہ رکھنا۔ جو بھی گل کریے پھر اللہ تعالیٰ کو یہ توفیق طلب کرنے ہاں کہ اللہ سانو سارے نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ نے اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھی ہے۔ نمبر 1 کلمہ شہادت، نمبر 2 الصلاۃ، نمبر 3 الزکوٰۃ، نمبر 4 الصوم، اور نمبر 5 الحج۔ یہ 5 چیزاں تے بنیاد اسلام دی۔ زکوٰۃ ہے تو بھی استطاعت دے نال ہے، روزہ ہے تو وہ بھی صحت دے نال ہے، حج ہے تو وہ بھی استطاعت دے نال ہے۔ 2 چیزاں لازم اور ملزوم ہو گئیاں۔ کلمہ شہادت دے بنا ایمان نصیب نہیں ہوندا، تے نماز بنا انسان آپ کامل ایمان نہیں ہوندا، انسان آپ ایماندار نہیں ہوندا۔ کلمہ پڑھن دے نال ایمان حاصل ہوندا ہے، پہچان ہوندی ہے کہ اسی کلمہ پڑھ کے او پٹا سی اپنے گل وچ پایا، جس پٹے دے بعد دوسرا پٹا پان دی ضرورت پیش ہی نہیں آندی۔ اور اللہ تبارک و تعالیٰ نے نماز نو کسی حالت وچ بھی معافی نہیں دیتی۔ الغرض 3-4 چیزاں زیر بحث رہن گیاں، گفتگو جتنی دیر بھی ہو گئی اللہ جس طرح چاہیا جس طرح چاہے کرا لئی، کیونکہ گفتگو بھی اللہ دے فضل تو بغیر نہیں ہوندی، یہ وچ بھی اللہ دیاں مرضیاں شامل حال ہوندیاں۔ نبی کریم رؤوف الرحیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، نماز ایک ایسا پہلو ہے جس نو ہر انسان نو ہر حالت وچ ادا کرنا چاہیے۔ اچھا یقین منو اسلام نے کسی بھی معاملے چ اتنی سختی نہیں کیتنی جتنی نماز دے معاملے چ کیتی، اور جتنی اسلام نے نماز دے حوالے نال سختی کیتی ہے اونا ہی اسی نماز تو دور ہوئے ہیں۔ چاہیے تے یہ سی کہ اسی نماز دے زیادہ قریب ہوندے، اور یقین منو یہی اللہ تعالیٰ دی ذات دے نال کنٹیکٹ کرنے دا سب تو بڑا ذریعہ ہے۔ اللہ دے نال جڑنا اور اللہ تعالیٰ دے نال کلام کرنا، رابطے قائم کرنا، اپنی شکایات اللہ دے سامنے رکھنے دا بڑا سونا موقع۔ اج تک اسی رب تعالیٰ نو غیر رستیاں دے ذریعے، آؤٹ آف لائن دے ذریعے
اسی اللہ نو منانے دیاں اور بڑیاں کوششاں کرنے ہیں، کیویں تعویذ لے کے مصیبت حل کرنا تے پسند کرنے ہاں، لیکن نماز پڑھ کے اپنی مشکل حل کرنے دا کدی سوچیا نہیں۔ دم کروا کے تکلیف نو دور کروانا پسند کرنے ہاں، قرآن دی تلاوت یہ کدی نہیں اسی سوچی۔ آؤ ذرا غور فرمانا، میں اپنے مضمون دے وچ چھوٹے چھوٹے ٹاپک تانوں نال ٹپ دیندا جاواں گا، ٹپس تانوں دیاں گا تاکہ تانوں پتہ چلے میرے تواڈے پیارے نبی جناب محمد، اچھی آواز نہ کہو، صلی اللہ علیہ وسلم۔ تسی چونکہ خطاب کروانا ہے علامہ شہید رحمت اللہ علیہ، علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ، بطل حریت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ کیا کردے سن؟ ان خطیب خطاب خود نہیں کرتا، سامعین کرواتے ہیں۔ تے تسی ماشاءاللہ جدو میں سونے نبی دا سونا مٹھا پیارا خوبصورت اور پیارا جا نام لواں، شہد نالوں مٹھا تے پیارا نام، تے تسی شہد نالوں مٹھے ہو کے انشاءاللہ درود پڑھنا، کہو انشاءاللہ۔ میرے اور تواڈے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے پوری تقریر، ادھی تسی تقریر کر لو، ادھی میں کر لینا، ٹھیک ہے نا؟ ادھی تقریر تسی کر لو، تواڈی تقریر کی ہے، تسی قرآن سنو تے سبحان اللہ، جتھے کہن بنیا تے جتھے درود دی واری آئے تے درود پڑھ لیا، اے تواڈی ادھی تقریر ہے، باقی میں جانا تے میرا کام جانے جنی دیر اللہ کرا لئی۔ میرے اور تواڈے پیارے محبوب آقا حضرت محمد صلی اللہ علیہ وسلم، میرے اور تواڈے پیارے محبوب کریم نے فرمایا، اس طرح میرے نبی وضو فرما رہے نا تے زوال دا ویلا ڈرنا شروع ہویا۔ حضرت امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مقدسہ مطہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے پیارے محبوب نبی جی دنیا اپنے کام کاج وچ لگی ہوئی ہے، بخاری دی حدیث ہے، آپ فرماندیاں نے تسی وضو فرما رہے ہو، اے فرمایا اے میری عائش، اے میری غمیرہ رضی اللہ تعالی عنہا، آپ فرماندے نے اے میری عائش تینوں نہیں پتا زوال دا ویلا جس ویلے ڈالدا ہے اللہ دے نورانی فرشتیاں نو اللہ حکم دیندے ہو، میرے فرشتے ہو آسمانہ تو زمین دی طرف نظر پاؤ تے چیک کرو سارے نالوں پہلے نماز ویلے کون تیاری کردا ہے؟ میں کائنات دا تاجدار نبیاں، میں سب نالوں پہلے عمل کروں گا، پھر میرے امتی کہن گے ساڈے نبی دا عمل اس واسطے اسی بھی کرنے آ۔ اچھا نبی علیہ السلام نے کس طرح ویکو زوال دا فوری ٹال دے کو 2:30 بجے جا کے تو نہیں سی نا، زوال کنے بجے ٹال رہے آج کل بھائی 12:13-14 تے 15 تے قرب و جوار قریب 12 بجے تو بعد میرے نبی نے تیارے شروع فرمائے۔ اللہ لا اصل دے اندر حقیقت اس طرح ہے، سیرت ابن اشام والے نے لکھے ہے اللہ دے سونے نبی دے سار مبارک وچ درد ہوندی پئی ہے، اللہ دے نبی نے وضو فرمایا، صحابہ کرام بازار تھا نہیں گزر کے آئے تھے، میرے نبی دے صحابہ آپ نے متلاشی نگاہاں وچ حضرت بلال نو تلاش فرمایا، نظر نہ آئے تھے، آپ نے فرمایا این بلال، میرے بلال کدھر گئے؟ حضرت بلال ہے لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے سونے محبوب نبی نو کہنے لگا سونیا بلال حاضر ہے، آپ نے فرمایا اذن یا بلال، چلو میرے پیارے بلال اذان پڑھو۔ حضرت بلال زہر دی اذان پڑھی، صحابہ جمع ہو گئے، اللہ دے نبی نے نماز پڑھائی، نماز پڑھ کے رخ انور صحابہ ول موڑیا، میرے نبی نے خطبہ طویل خطبہ ارشاد فرمایا، چھوٹا جا نہیں بڑا لمبا خطبہ ارشاد فرمایا۔ او دنیا والے ہو، گورسیاں والے ہو، سمجھو میری بات نو، اسی تے 10 منٹ تقریر لمبی کر لویے تے لوگ مجمع وچ اٹھنا شروع ہو جاندے، صحابہ کرام بیٹھے رہے، حتیٰ کہ دنیا دے کام کاج انہاں نو ساڈے نالوں زیادہ سن، سانو تے اللہ نے وسائل ہی بڑے عطا فرمائے، سانو تے اللہ نے سہولتاں ہی بڑیاں دتیاں،
وہ لوگ محنت کرتے سن تے پھر شام نو محنت مزدوری لے کے گھر آیا کرتے سن، لیکن میرے نبی خطبہ ارشاد فرماندے رہے، صحابہ بیٹھ کر کے سماعت فرماندے رہے۔ اے نہیں ہے کہ اللہ دے نبی نے خطاب شروع کر لیا، لوگ وچوں اٹھ کے جان لگ گئے، اوے مولوی دی اج تقریر دی چس نہیں آ رہی لہذا خطاب نہیں سننا، میں جا رہا جی دل بور ہو رہا ہے۔ نہ ویرا مولویاں وال نہ ویکھیا کر، اللہ دے قرآن وال ویکھیا کر، سونے تے میٹھے تے پیارے الفاظاں وال ویکھیا کر۔ میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم خطاب ارشاد فرمایا، اس خطبے وچوں ایک پوائنٹ دینا چاہنا اپنے مضمون دے مطابق۔ حضور فرماندے نے قرۃ عینی فی الصلاۃ، تو میرے ساتھیو نماز میری اکھاں دی، سارے بولو نماز میری اکھاں دی ٹھنڈک۔ کیا مقصد ہے بات کرنے دا؟ اج دی میڈیکل سائنس دس دیے کہندی ہے جڑی اکھ ہے نا ایدہ تے جڑا دماغ ہے نا ایدہ کنسیپٹ ہے نا آپس اندر ایک کیمرہ لگایا ہے، اس کیمرے نے اگے مضبوطی دینی ہے پٹھیاں نو، انہاں پٹھیاں نے طاقت دینی ہے دماغ نو۔ فرمایا سونیا اے ایک پاسے سار وچ درد ہوئے تے ڈاکٹر کی آخد ہے، آخد ہے جی ایک پاسے دا اللہ اکبر نظر کمزور ہو گئی ہے، اس طرح کرو اینک لگوا لو، اینک لگوائی گئی تے درد ختم ہو گیا۔ میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ، او لوگو نماز میری اکھیاں دی، بولو بولو نماز میری اکھیاں دی ٹھنڈک کے سونے ساڈے کول تے ٹائم ہی نہیں۔ میں جڑی گل تینوں دسنا چاہ رہا گل بنا کے اگے چلانا چاہ رہا، اللہ دے پیارے نبی نے فرمایا میری اکھاں دی ٹھنڈک نماز، میں نماز پڑھی ہے مینوں سکون آیا ہے، مینوں سکون آیا تے میرے سر دی درد ختم ہو گئی ہے۔ میں دسنا چاہنا گورسیاں والے ہو میرے تواڈے درد ہوئے تے اسی کدھر جانے ہاں؟ ہاں جی ہون نہیں بولنا اتھے تے وضو کرنا پینا ہے تے سجدے سر سٹ لینا ہے، جس ویلے سر سجدے سٹ لو فرمایا متوازن نظام ہوئے گا خون دا، خون جس ویلے جسم دے وچ گردش کرے گا طبیعت سیٹ ہو جائے گی۔ ایمان والے ہو میں تینوں گل سمجھا کے گل توڑنا چاہنا وا، میرا سونا نبی اعلان فرما رہے ہیں، اللہ دے سونے نبی نے کیا کہ ہے او دنیا جان والے ہو نماز پڑھیا کرو، نماز وچ اللہ نے شفا رکھی ہے، نماز وچ اللہ نے کی کیتی ہے بولو شفا رکھی، نماز دے اندر اللہ نے شفا رکھی ہے۔ اور کنی کو شفا ہے کیا کہنے اللہ دی قسمیں، اللہ اللہ کیا مٹھاس ہے۔ اے ویکھو نا اللہ تعالیٰ نے اعلان فرمایا اے انسان پہاڑ دی طرح مضبوط ہو جا، پہاڑ دی طرح مضبوط ہو جا تے پانی دی طرح نرم ہو جا۔ پہاڑ دے نال کوئی چیز ٹکرائے پہاڑ نو تے کچھ نہیں ہوندا، اگر ہوا ٹکرائی ہے نا ہوا بھی ٹکرا کے گزر گئی، پتھر موجود ہے سونیا، اسی طرح پانی آیا پانی بھی پہاڑ دے نال ٹکرایا تے پانی بھی نکل گیا، اسی طرح مضبوط ہو جا، ایویں اللہ دے سامنے کھڑا ہو جا، ڈٹ کے کھڑا ہو جا، مضبوط ہو کے کھڑا ہو جا تے آکے اگر مولا تیرے تو علاوہ اور کوئی جگہ نہیں جتوں جا کے میں شفا طلب کراں۔ اچھا سچی دسو جے دل نال بندہ مانگدا ہوئے اللہ کولوں، میرا زندگی دا تجربہ تانوں دسنا، میں اج تک جیڑی بھی دل وچ خواہش کیتی ہے نا یا اللہ چیز دے دے، اللہ دی قسمیں کئی دفعہ دل دے وچ ہی خواہش ہے زبان تے آئی نہیں اللہ اونجی پوری کر دیندا ہے، تے جے زبان تے آ بھی گئی ہے اللہ نے پوری کر چھڈی۔ میرا مقصد گل کرنے دا یہ ہے کہ اللہ سنن والا ہے، اللہ بولو بولو اللہ سننے والا ہے، اور او سننے دا واحد ذریعہ رب نے نماز بنائی۔ اے گلاں ہوندیاں نے آپس وچ قسمت الصلاۃ بینی و بین عبدی، بندے تے درمیان اے نماز جیڑی ہے اے رابطے قائم کرواندی ہے۔ قسمت الصلاۃ تو مراد آئمہ محدثین نے سورت فاتحہ بھی نہیں ہے، سورت فاتحہ واحد و کلام ہے جدے پڑھن نال اللہ بندے نال اپنا رابطہ شروع کر لیندا ہے۔
ہاں ہاں حدیث ہے، ترجمہ تینوں سنا رہا. سورہ الفاتحہ ساری نماز دا نچوڑ ہے. سورہ الفاتحہ ساری نماز، سورہ الفاتحہ ساری نماز. اے ویکھ سونیا ویرا، میرے سونے نبی نے فرمایا تیرے تے مشکل ویلا آ جائیں، کسے غیر دے دروازے تے جان نالو میرے بوے تے آ جا، میں آپ ہی پوریا کر دیواں گا. اچھا لو ہوں پوری کیویں ہوئی؟ آؤ ذرا بدر دا میدان سجانے ہیں. ایک پاسے 313 تے دوجے پاسے 1000. ایک پاسے 313 تے دوجے پاسے 1000. تے غالب کون آئے سن؟ بولو غالب کون آئے سن؟ 313 یا 1000 والے؟ 313 والے. تہاڈا جواب ہے آنا کنہاں نو چاہیدا سی؟ 1000 والیاں نو. تے آئے 313 والے غالب. کیوں؟ وجہ کیا؟ اللہ تعالیٰ دسے جتے میرا سونا نبی اپنا سارا سجدے وچ سٹ دے وے، میں رب نو آیان دیے او دا سار اٹھن تو پہلے میں بندے دی خواہش پوری کر دینا وا. میرے نبی نے سجدہ کیتا، سجدہ کر لیا. میرے نبی جس ویلے سجدہ کر لیا تے سجدہ کر کے آسمانہ والے رب نو آکھیا، فرمایا سونیا 1000 دی تعداد وچ فرشتے آندے رہے. اخیر اللہ فرمایا محبوبا پہلے بھی میں نال ساں، ہن بھی میں ہی تیرے نال ہاں. آئے ہائے ہائے کیا بات ہے. میں جنگ بدر دا نا منظر پڑھیا حدیث وچ، مینوں بڑا لطف آیا. کہندے جس وقت دشمناں نے نا دشمن آتا کہ تسی ویکھیا ہوئے گا بدر دا میدان جڑے مکے مدینے جاندے نے، اللہ سارے نو لے جائے، عمرے واسطے لے جائے، حج واسطے لے جائے، زیارتاں کریا کرو یہ جی جگہ دیاں. بدر دا میدان جا کے ویکھ لو، ریتلا علاقہ ہے، پکی مٹی تے ریتلا علاقہ ہے. اور وہ دی کیفیت یہ ہے کہ اگر اتھے بارش ہو جائے تے پانی کھڑا نہیں ہوندا، زمین اپنے وچ جذب کر لیندی. تے جس ویلے بدر لگ گئے آسمانہ والے رب نے آسمانہ تو بارش برسائی ہے. میرے نبی نے سر سجدیوں چکیا، آسمانہ تو بارش آئی. میرے نبی دے صحابہ مضبوط ہوندے گئے، کافر کمزور ہوندے گئے. میرے نبی دے 313 انہاں تے غالب آ گئے. جس ویلے وہ غالب آئے اللہ نے فرمایا دس میرے محبوبہ مدد کیتی کہ نہ کیتی؟ ہاں محبوب سونا فرمایا کیتی ہے. اچھا کی ملیا؟ پتہ ہے چلیا اگر کافر بھی ٹواڈے تے سوار ہو جان، دشمن ٹواڈے تے سوار ہو جائے تے اللہ دے سامنے سجدہ کر لین تو بغیر بندیاں تیری دنیا دی کوئی طاقت تیرا مقابلہ نہیں. اے کئی ظالم لوگ 10 گن مین نال لئی پھر دینے کیے جی میری جان نو خطرہ ہے تے او 10 مار کے چودھری رنو پھر بھی مار جاندے نے. ایویں ہی ہے نا. کنے واقعات تواڈی پاکستان دی سرزمین تے میں دسنا چاہنا. آویخ زمین والے دس رہنے تیرے سارے نظریے کمزور، آسمان والا سپر پاور کہہ رہا میرے بوے تے آ جاں. صبح بھی شام نو بھی، صبح دے اذکار کر، شام دے اذکار کر. میں رب کولو منگ، آسمانہ والا رب آکھے میں تینوں کدی کمزور نہیں کرانگا. بندیاں میں تیری مدد کرانگا، ہر حال وچ کرانگا. ساری دنیا دا دشمن سوار ہو کے آ جائے، سوال اللہ نے کر کے دسیا ہویا ہے. اے دنیا والے ہو 313 والیاں نو فتح دتی تے 1000 والیاں نو تجربہ میں شکست دتی ہے. نمبر 1 ہون جڑی گل میں قرآن دے وچوں لینی نا وہ تانوں میں دسنا چاہنا. میرے سونے نبی نے کی فرمایا ویرا گل سمجھ. میرے سونے نبی نے دسیا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. اللہ فرمائے گا
او دنیا والے ہو تسی کی کیتا ہے تسی اذان سنی اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا اضاعوا الصلاۃ ضائع کیا نمازوں کو واتبعوا الشہوات دنیا دی خواہشات دی خاطر ہن ویکھو نا ایویں ایک منظر پیش کر کے تانوں گل سمجھاواں رات عشاء دی اذان دا ویلا ہو گیا ہن کدی اذان ہن کیڑی نماز اگے آنی بولو عشاء نہیں نا چودھری ہوراں نے جناب اپنے بیوی بچیاں دے وچ بیٹھے ہوئے نے بہ کے نا چنگا بھلا گپا شپا پہ لائے اذان دی آواز کن وچ پئی حی علی الصلاۃ حی علی الفلاح آ جا انسان تینوں کامیابیاں دیواں نماز پڑھ لیں میں دنیا دی ساریاں نعمتاں تیرے قدماں تو نشاور کر دیواں آ جا تے اے جناب حاجری چوڑے ہو کے نا بیگم دے کول پین نال بچے سجے کھبے ہون جناب کی ہویا نماز عشاء دی ننگ گئی حاجی ہوراں نماز نہ پڑھی سویر ہوئی بابے ہوری حاجی ہوری اللہ نو پیارے ہو گئے ساری رات سانس بند ہوندی رہی کوئی پتر نیڑے نہ آیا کوئی نیڑے نہ آیا رات بابے ہوری ستے سو گئے سویرے سویرے مسیح تے اعلان ہویا فلاں بندہ انتقال کر گیا او دا جنازہ کنے بجے 10 بجے کنے بجے جنازہ 10 بجے ہن 10 بجے جنازے دا اعلان ہویا بابا جی 10 بجے جنازے دا اعلان جس ویلے 10 بجے جنازے دا اعلان ہویا بیوی بھی کول بچے بھی کول رات بھی بابا منجی تے لیٹیا تے سویرے بھی منجی تے لیٹے آئے رات گپاں پہ لاندا ہے ہون زبان ہڈی بن گئی ہے بولیا نہیں جاندا سارا وجود مٹی دا ڈیر ہویا پیا ہے ہون چودھری ہوری منجی تے لیٹے ہوئے نے نا سارے رشتہ دار عزیز و اقربا اپنے پیارے سارے جمع ہو گئے نے سارے جمع ہو کے اعلان کر دے مسیتے جاؤ کو کفن لے آؤ کوئی مشکفور لے آؤ کوئی جنا فلاں چیز لے آؤ جاؤ جاؤ دوڑو جلدی کرو قبر کھدواؤ 10 بجے تو پتران نے لیٹ کیتا بولو میں تنوں پہلے کیا سی ادھا خطاب تسی کرنا ہے میں مضمون ہی بڑا اوکھا جہا چھیڑیا تسی بھائی اے مضمون سننا پسند ہی نہیں کردی اج دی نسل کتھوں سندی ہے نماز دا حکم دیو سی مر جاندے نے ہن جی فرماندے نے سونیا حاجی ہوراں دا جنازے دا اعلان 10 بجے ہویا 10 بجے اعلان ہویا 10 بجے تو 1 منٹ بھی لیٹ بڑھ کے 15 منٹ پہلے جنازہ اٹھا لاؤ 9:45 بجے جنازہ اٹھایا گیا حاجی ہوراں سونیا قبرستان لے جایا گیا مولانا صاحب جنازہ پڑھان واسطے کھڑے ہو گئے جنازہ پڑھایا گیا ایک لمحہ نہیں لایا تے قبر وچ اتاریا منو من مٹی ہیٹھ دفن کر دیتا گیا پھر اس دے بعد اللہ تعالیٰ اعلان فرمائے گا اوے رات بچیاں وچ گزارن والیا کیا میری آواز تیرے کنہ وچ پئی سی کہ نہیں پئی ہن بندہ جس ویلے کھڑا ہوئے گا منکر تے نکیر آ گئے پوچھ دینے من ربو کا دس تیرا رب کون ہے ہا لا ادری مینوں نہیں پتا میرا رب کون ہے اور رب دی گل سنی ہوندی تے پتا ہوندا نا رب کون ہے او کدی خیال ہی نہیں آیا او کدی توجہ ہی نہیں آئی او کدی دھیان ہی نہیں دیتا اس معاملے اندر آسمانہ تو آوازاں لگیاں اے انسان ذرا غور و فکر کر وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ اے مثالاں سونیا تیرے میرے واسطے تاکہ اسی غور و فکر کریے اسی جناب تے غور و خوض کریے کہ اللہ سانو پیغام کی دے رہا ایک دن وچ 5 دفعہ آوازاں لگیاں تے اے تے اسی عام جنرل فہم گل کرنے آ تے ساڈیاں مسجداں وچوں تے 6 واری آواز لگدی ہے کنی واری بولو لگدی ایتھے بھی 6ویں وار
तहज्जुद वेले 6:30 वेले आवाज़ां लगदियां, एक दिन विच 6 दफा आवाज़ लगदी, हैया अल सलाह, आ जाओ कित्थे भला, आओ आओ, ओ पढ़ो यार, आओ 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 नमाज की तरफ आ जाओ। हुण बंदा आख्या मैं नहीं आना, अल्लाह तू आखी जा बांगे खड़े कर। उस मस्जिद चो आवाज आई, जामिया मुहम्मदिया विचों आवाज आई, जामे मस्जिद विचों आवाज आई, फलां मस्जिद विचों आवाज आई। अल्लाह आवाज़ां दे दे के कह रहा, आजा बंदे, आजा बंदिया, आजा बंदिया। ये आखे मैं नहीं आना, मैं नहीं आना। कुरान कह रहा वमन आरदा अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़नका। तुसी अल्लाह दे जिक्र तो एरास करोगे, अल्लाह फिर किवें तुहानू जना तंग करेगा। हुण वेखो तुहाडे मुल्क विच केड़ी चीज़ है, आटा वाफर है, दाना वाफर है, बिजली वाफर है। ओ दुनिया वालो, दुनिया दी केड़ी नेमत है जिहड़ी तेरे पाकिस्तान विच नहीं है। जे मैं इंज भी आखां शायद इहदे विच कोई मुबालगा नहीं। मेरे महबूबे करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ए जनाब नाम ते बनने वाला मुल्क, ला इलाहा इल्लल्लाह दियां बुनियादां ते बनने वाला मुल्क, अल्लाह दी कसमें आवाज़ां लाण वाली जात ऐलान करके कह रही है, ओ धरती विचों पैदा होने वालिया आजा सर सजदे सुट ला। ये आखे नहीं, अल्लाह फरमांदे ने ठीक है जे सजदा नहीं करना मैं भी ते तेरा ही रब आना, मैं फिर भी इंतजार करदा रवांगा, लेकिन तेरे ते आजमाइश पावांगा। आरदान जिक्री फ़इन्न लहू मईशा, मईशा मईशतन ज़नका, मईशत तेरी तंग कर देंगा। इन्नी क्यों तंग करांगा? वो तुसी को मौलवी जी ले मेरे को इन्ने पैसे, गड्डियां थले, कारां थले, कोठियां उत्ते, मेरा जना 10 मंजिला मकान ते मेरा खुला बिजनेस। और मौलवी जी मैं आज तक कदी सजदा नहीं किया, ये किवें हो सकता मेरी मईशत तंग है? हाँ हाँ वीरा कह सकना है, ये ताकत अल्लाह ने कारून नू भी दित्तियां सन, ये ताकत ये दौलत अल्लाह ने हामान नू भी दित्तियां सन, फिरौन नू भी दित्तियां सन। ते मेरे नबी ने की फरमाया, जड़ा नमाज नहीं पढ़ता क़यामत वाले दिन किन्ना दिन आल उठाया जाएगा। समझ गौर खोज कर इस बात है, दुनिया दी दौलत मौजूद होवे ते मान ना कर, ए ना आखिया कर मैं नमाज नहीं पढ़ता मेरे कोल सब कुछ है। मौलवी जी ये किवें हो सकता है? मैनू अल्लाह ने सब कुछ दिता है। रब ने फरमाया क़यामत वाला दिन हशर हामान ते कारून दे नाल करांगा। इस तो बाद एक गल तेनू दसां, जे अल्लाह तेनू लाई बीमारी, बीमारी लग गई, रब फरमाए दुनिया दी दौलत इस बीमारी ते ला आराम आ नहीं हो रहा, ते ओ दौलतां बसां विक गईयां, कारां विक गईयां, कोठियां विक गईयां, जमीनां मुरब्बे खेतियां बाड़ियां सब कुछ विक गया। हुण जनाब हाजी हुरी सड़क ते आ गए, लेकिन बीमारी तो आराम। बोलो अच्छा लोग मस्जिद खड़ो के ना पूरी बसीरत ना कह रहे हैं, अज दे दौर च कोई बंदा कह दे जी मैनू कोई मर्ज नहीं है, कोई बंदा कह दे मैनू कोई मर्ज नहीं, सारी दुनिया दे लो बेनमाज ते बीमारी ना होवे, ये नहीं हो सकता। बंदा बेनमाज होवे उन्होंने बीमारी ना होवे, मनन च नहीं आती ये बात। क्यों? बेनमाज खुद वड्डी बीमारी, जिन्हों ये लगी है किसी सूरत नहीं हो सकता वो बंदा किसी गुनाह तो बचिया होवे। जेड़ा बंदा बेनमाज सारे जुर्म ਉਹਦੇ ਵਿੱਚ मौजूद, और अल्लाह की कसम है पूरी बसीरत नाल कह रहे हैं, जेड़ा मर्जी ਇਹਦੇ ਤੇ फतवा लगा लो बेनमाज ते हर तरह का फतवा इस्लाम लगा रहे। आरदा अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़नका, अल्लाह दे जिक्र तो
اعراض کرن والیا اللہ نے سارے نالوں پہلے تیری معیشت تنگ کی تھی ادھ نال ود اور کی پتر 4 نے بار سعودیہ بحرین قطر دبئی فرمایا بڑے بڑے ملکاں وچ میرا پتر بڑے پیسے بھیج رہا ہے مولانا اللہ دیاں خیراں نے لیکن کی کرا مولوی صاحب گوڑیاں تو ٹریا نہیں جاندا مولوی جی نماز کھڑیاں ہو کے پڑھی نہیں جاندی تے مولوی جی پھر مینوں پیشاب دی بھی بیماری ہے میرے کپڑے پلیت رہندے نے آسمانہ والا رب اعلان کر رہا اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشره یوم القیامت اعمی اے نہ کیا کر مینوں اللہ دیاں خیراں اے نہ کیا کر انجاخ اللہ دا عذاب اتنا زیادہ ہے رب نے دنیا تے دولت دے کے آکھیا دنیا دے خزانے لے لے جدے پیچھے پجا پھرنا ہے آخرت والا خزانہ تیرے کولوں لے لے آئے تیرے کولوں کھو لے آئے حدیث دس رہی ہے اللہ دے رسول فرمانے نے بے نماز بندہ دنیا دے مال پیچھے دوڑے گا تے جڑا نمازی ہوئے گا اللہ انہوں آخرت والی دولت عطا فرمائے گا ہائے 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 اور دنیا دی دولت دے پیچھے لگن والے انسان دنیا سکندر بادشاہ گزریا انہیں ساری دنیا دی حکومت کی تھی فوت ہون لگیا تے وصیت کی تھی ایک وصیت بڑی 6-7 صفحیاں دی وصیت لکھ کے نا تے آخری پیج دے اتے پتہ کیڑی گل کی تھی او میرے پترو ایک گل سمجھنا سکندر بادشاہ جدو فوت ہو جائے اے دے دوویں ہاتھ کفن وچوں باہر کڈ دیا جے ابا ایک ہی گل کفن دے وچوں ہاتھ باہر کڈنے دا کیا مقصد فرمایا میں دسنا چاہنا وا ساری دنیا والیاں نو پتہ چلے ساری دنیا تے حکومت کرن والا آیا بھی خالی ہاتھ دنیا تے دنیا تو جا رہا بھی خالی ہاتھ جا رہا ہے اچھا لو دسو سچی دسیا جے کیڑی شے نال لے کے جانی ہاں جی بخاری دی حدیث بندہ فوت ہوئے گا قبرستان تک 3 چیزاں انسان دے نال جان گیاں دوست یار ایک جناب 4 پائی تے بستر تے تیسرا تیرا ایمان تیری دولت تیرا عمل وہ تیرے نال جائے گا 2 چیزاں واپس آ جان گیاں ایک چیز تیرے نال قبر دے وچ دفن کر دیتی جائے گی فرمایا دنیا والو سمجھو میری بات نو قبر او دروازہ ہے تینو پا کے بند کر دیتا گیا تے دوبارہ دنیا تے آن دے کوئی چانس اے او دروازہ ٹھپا لاندے اتے ٹیلا رکھ کے پتھر دیاں پکیاں حتیٰ میرے نبی نے لکڑ لائیے بولو کی لائیے بولو میرے نبی نے قبر وچ کیڑی شے لائی لکڑ لائی اسی کی لانے اسی کی لانے اسی تے پتھر لے آ کے سپیشل قسم دیاں بنائیاں سلیپاں او تے رکھ کے اتے منو من مٹی پانے میرے نبی نے لاد والی قبر بنائی سیڈ پر نے لکڑ دے پٹے لگائے اتے مٹی پا چھوڑی پھر جس ویلے مٹی پائی گئی فرمایا سونیا اعلان ہو گیا دروازے دنیا دے بند ہن رابطے بھی بند تیری 4 پائی تیرا بستر واپس گیا جڑے آن والے سننا دعائے خیر کیتی تے واپس مڑ گئے او تے جا کے کھان پین لگے پہنے ہن تیرے نال کھڑا ہوا بے لیا من ربو کا دس تیرا رب کون کہنے لگا ہاں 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 لا ادری منو نہیں پتا میرا رب کون ہے ما دینو کا دس تیرا دین کیے کہے گا لادری اذانہ سن کے بچیاں وچ بہن والے اذانہ سن کے اللہ دی قسم دکانہ تے بہن والے اذانہ سن کے
گھراں چ بازاراں دے اندر جگہ جگہ تے ٹائم ضائع کرن والے اذاناں سن کے گڈی چلا رہے ہیں تے چلائی جا رہے ہیں. کدی سوچیا کر موت دے دروازے تے جا رہے ہاں تے میں نماز نہ پڑھے اگلی نماز پڑھنا نصیب ہی نہ ہوئے اگلا لمحہ تینوں نصیب ہی نہ ہویا جگ جناب دنیا تے رہنا تے اپنے رب نو جواب کی دینا ہے. اسی پوچھنے نہیں اسی خیال کر دے نہیں او ویرو سمجھو میرے سونے نبی نے اعلان فرمایا اللہ دے سونے نبی نے فرمایا او دنیا والو اللہ نو راضی کر لو اللہ دی بندگی کر لو اے نہ ہوئے کہ تسی اللہ دے ذکر تو اعراض کرو اللہ تواڈے تو اعراض کر جائے. ماں دینو کا دس تیرا دین کی ہاں لادری میں نہیں جاندا ماں نبیوں کا من نبیوں کا دس تیرا نبی کون ہے کی آواز آئی ہے گو ہاں نہ اللہ دا پتہ نہ دین دا پتہ نہ سونے نبی دا پتہ تے ایمانداری نہ دسو پھر کی ہوئے گا. اللہ فرمائے گا او میرے فرشتے ہو اس طرح کرو جہنم دیاں پوشاکاں کھول دیو بستر ریشمی جہنم دے واسطے گرم انگاریاں دا لگا دیو ہن بستر لگ گیا سونے سونے ویرا نوجوان ایتھے تے بڑا مان میں ایک گل کیا کرنا پوری بصیرت نال آکھنا وا اج چار پہیاں تے بہ کے میوزک لگا کے عیاشیاں پیا کردا ہے چار پہیاں والی گڈی تے عیاشیاں کردا ہے کل نو چار کندیاں تے جانا ہے جدو جسم بے جان ہو جانا ہے. چار پہیاں والی گڈی لے کے عیاشیاں کردا ہے اور مان کردا ہے کہ میرے کول پتہ نہیں دنیا دا کیڑا خزانہ ہے. آسمانہ تو آواز آئی ایدی فرنٹ سیٹ تے بینے ڈرائیونگ سیٹ تے چیر سیدھے پٹھے وانا ہے تے آکھنا جی میں بڑا صوفیاں آسمانہ تو آوازہ لگیاں اے ونگے سیدھے وال اے سارے معاملات آسمان والا رب آخریا ایک ویلا آئے گا کفن وچ بند کر کے ایک ایسی گڈی جن جنا پئیت نہیں ہونگے لیکن انہوں چلان والے انسان چار کندیاں تے سوار کر کے تو انہوں قبرستان لے جاواں گا جنازہ بھی ہوئے گا سب کچھ ہوئے گا ایمانداری نہ دسواں ایسے بندے دا حشر کی ہوئے گا. وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ يَعْمَى اعمى قیامت نو اللہ اندھیا کر دے اندھیا کر دے دنیا تے بھی انہا ہی ہے اور جڑا قیامت نو ہونا تو ہونا ہی ہے دنیا تے بھی انہا ہی ہے اور دنیا تے بھی اندھا ہی ہے. بول دے نہیں کیوں نہیں انہا ہی ہے نا مولانا انہا ہی ہے نا انہا ہی ہے اور دنیا تے بھی اندھا ہی ہے حقیقت نہیں تلاش کر رہا دنیا تے بھی اندھا ہے حق نو تلاش نہیں کر رہا دنیا تے بھی اندھا ہے قرآن پکڑ کے نہیں دیکھ رہا. حقیقت بات ہے کہ جڑے رستے تے جانا سی اس راستے نو تلاش نہیں کیتا تے جس رستے تے نہیں جانا اتھے میوزک لا اتھے ڈیک لا پٹھے سدھے چیر کٹ کے عیاشیاں کر دے ماڑی جی گل ہو جاتے غصہ متھے تے لکھیا اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت اعمی. اللہ قیامت والے دن اندھیاں فرمائے گا اللہ قیامت والے دن اندھیاں کر دے گا. میں گورسیاں والے ہو تو انہوں دسنا چاہنا وا اے میرا پیغام سن لو اے مرکزی جمعیت اہل حدیث دا پیغام ہے میرے ہر خطیب دا ہر دائی دا ہر مبلغ دا اے پیغام ہے آسمانہ والے رب دی وسادت نال اس قوم دے راہ برونے دی حیثیت نال اے پیغام تواڈے تک دینا چاہنے سمجھ لو جے آخرت وچ اندھا ہو گیا پھر کی ہوئے گا. ہن اللہ دے قرآن کو ہی پوچھ لینے کدے کو پوچھنے بولو او بولو
اللہ دے قرآن کو پوچھ لینے اللہ جی اندھا ہوئے گا پھر کی ہوئے گا؟ ہون ویکھو نا صحت مند انسان قرآن دس رہا ہے یوم یکشف عن ساق ویدعون الی السجود الی السجود الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارہم ترہقہم ذلہ وَقَدْ كَانُوا يُدْعَوْنَ إِلَى السُّجُودِ وَهُمْ سَالِمُونَ۔ اللہ فرمائے گا قیامت قائم ہو جائے گی، دنیا تے چھوٹے بڑے چرند پرند ہر مخلوقات 18,000 مخلوقاں دا ذکر آئمہ مفسرین نے بیان فرمایا، فرماندے نے ساریاں مخلوقاں اللہ دے دار وچ کھڑیاں ہون گیاں، اچانک اللہ اپنی پنڈلی تو نقاب اٹھائے گا، پنڈلی تو نقاب اٹھائے گا، انساک ساقم ویدعون الی السجود، آسمانہ والا رب جس ویلے پنڈلی تو نقاب اٹھائے گا، دنیا تے اذانہ سن کے مسیتاں نو آن والے فوراً الی السجود سجدے وچ چلے جان، تے بعد اے او جے لوگ فرعون تے حامان تے قارون دے ساتھی او سجدہ کرن دی کوشش کرن گے، فلا یستطیعون، انہاں دیاں کمراں وچ لوہا بھر دتا جائے گا۔ اور دنیا تے عیاشیاں کرنے والوں، اور دنیا تے اپنے آپ نو بڑا سمجھنے والے، اور دنیا دی دولت سینے نہ لگا کے عیاشیاں کرنے والے، سوچ تیرے رب دا کیا پیغام سی، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، وہ کہہ رہے میں تے تینوں پیدا ہی اپنی عبادت لی کیتا سی، اور بندیا تو کہڑے راستے تے چل پیا؟ فَلَا يَسْتَطِيعُونَ، رب کہہ رہا اے سارے انہاں دیاں کمراں لوہے وچ کمراں چ لوہا بھر دتا جائے گا، کمر تو مراد لک تہاڈی پیچھے کنڈ لوہا بھر دتا جائے، ہن اس الٹا ہون دی کوشش کرے گا، نیویاں ہون دی سجدہ کرن دی نہیں کر سکے گا۔ اللہ فرمائے گا خاشعۃ ابصارہم، فرمایا اے جناب اکھاں تے پٹی بن دیو، پٹی تو مراد اے نہیں ہوئے گا بھی اتھے کپڑا لے کے بن دیتی جائے گی، اوہی گل فرمایا وَنَحْشُرُ یوم القیامت اعمیٰ، قیامت والے دن اندھیا کر دیتا جائے گا۔ جڑا بندہ انا ہوئے وہ کوئی پٹی بننے دی کوئی ضرورت ہے؟ بولو ہاں، نہیں نا ضرورت۔ سمجھو اس بات نو، وَنَحْشُرُ یوم القیامت اعمیٰ، اللہ کہہ رہا قیامت نو اندھا، خاشعۃ ابصارہم ترہقہم ذلہ وقد كانوا يدعون الى السجود فلا يستطيعون وهم سالمون، آخر تے وهم سالمون۔ جدو صحیح سلامت سو اذان ہوندی سی نا گھر پہ رہندے، اذان ہوندی سی دکان تے، اذان بازار، میں مجھ چو رہا، میں پٹھے وڈ رہا، میں جناب فلاں فلاں کم کر رہا، آسمانوں تو آواز خاشعۃ ابصارہم ترہقہم ذلہ وقد کانوا، ہن یاد کرو ویلے وقد کانوا یدعون الی السجود، جدو ہاتھ پیچھے بننے ہون گے، اکھاں تو اندھا پیراں تو لولا، حکم ہوئے گا صحیح بخاری دی حدیث، میرے نبی نے فرمایا انہاں نو جناب اس جناب رگڑیلی زمین تے پتھراں دے اوپر رگڑاندے ہوئے لے کے آؤ، تو کو سلاسل وچ بند لو، فرمایا انہاں دے جناب جسم دے اوپروں چھریاں دے نال گوشت نوچ نوچ کے اتاریا جائے گا، گوشت پھر دوبارہ لگے گا، پھر اتاریا جائے گا، حتیٰ کہ جڑے گرز فرشتے دے جسم تے مار دے ہون گے، فرمایا بندہ ایک بار آواز لگائے گا اللہ دا عرش ہلے گا، حدیث دے الفاظ نے۔ اتنا دردناک منظر ہوئے گا، وَهُمْ سَالِمُونَ، صحیح سلامت سی جدو اذان دا حکم تینوں دس رہا ہی سجود فلا وَهُمْ سَالِمُونَ، او ادو تیری کتھے کل گئی سی، ادو کیوں نہیں نماز پڑھدا سی؟ کیا تو قرآن نے سی سنیا؟
کیا تینوں میرے نبی نہیں سی دسیا؟ کیا تیرے امام نے تینوں نہیں سی دسیا؟ کیا تینوں تیرے اپنے نے نہیں سی دسیا نماز پڑھنی؟ ہائے ہائے سنے گا کہیں گا سارا کچھ پتا سی جان کے نہیں پڑھی، آوازہ لگن گیا وہم سالمون، تو صحیح سلام سے کچھ نہیں ہویا، نہیں پڑھی۔ آج ویلا سی ہون ویلا گیا، ربنا ابصرنا وسمعنا فرجعنا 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 نعمل صالحا انا موقنون۔ آوازاں لگ رہی ہیں، کہہ رہے ربنا اے میرے رب، ابصرنا ویکھ لیا اپنی اکھاں نال، وسمعنا سن لیا اپنی کناں نال، فرجعنا ہون میں رجوع کرنا، نعمل صالحا سونیا نیک عملاں دے طرف، انا موقن رب کہ ہون نہیں کوئی بھی گل سننی، اوے اور کوئی گل نہیں سننی۔ قیامت نو رب کہے گا تو آپ دی اکھوں ویکھ لے نا سارا کچھ، میرے قرآن چ گواہیاں سن کی کیتی میرے قرآن دی قدر، تو وما قدر اللہ حق قدری، تو اپنے رب دی کیا قدر کیتی؟ جدو قرآن تیرے سامنے پڑھایا جاندہ تینوں نیند آن لگ جاندی، جدو قرآن تیرے سامنے پڑھایا جاندہ تینوں نیندر آندی، تینوں دنیا دے کام کاج یاد ہوندے۔ آسمان والا کہہ رہا وما قدر اللہ حق کا قدری ہے، انسان تینوں کیوں نہیں سمجھ آئی، میرے کیوں نہیں قدر کی تھی؟ قرآن تیرے سامنے قرآن کیوں نہیں پڑھیا؟ اذان ہوئی تو اذان سن کے نماز کیوں نہیں پڑھی؟ کوئی حکم نہیں، پھر اللہ حکم سمت توری فی النار، چکو انہوں سٹو جہنم، اللہ دی قسمیں فسوف یلقون غیا، ایک ایسے گڑے سٹیا جائے گا جتوں دوبارہ واپسی دے کوئی چانس نہیں قیامت والے دن، کیونکہ بے نماز جڑا ہے نا، بے نماز چاہے وہ وہابی ہے، چاہے وہ سنی ہے، چاہے کوئی ہے، وہ مشرک جے، اقیم الصلاۃ ولا تکون من المشرکین قرآن نے کیا ہے، او مشرک جے، مشرک دی کوئی معافی نہیں، مشرک دی کوئی معافی نہیں۔ اس واسطے جو کچھ سنیا سنایا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ جو کچھ تو سکھایا میں انہاں دے سپرد کیتا، مالکہ تیرے حکم نہ تیرے فضل نہ کیتا، اللہ میرے سمیت سانو سارے نو دین دی صحیح معنی اندر سمجھ عطا فرما۔ اللہ ساڈے سینیاں نو دین واسطے روشن فرما، اللہ ساڈے سینیاں نو دین واسطے روشن فرما، میرے مولا ساڈے سینے اندر دین نو روشن فرما دے، اللہ ساڈے گھراں وچ دین دا بول بالا فرما، اللہ ساڈے بچیاں نو نیک بنا، صالح بنا، نمازی بنا۔ مالک میں تیرے کولو دعا کرنا میرے مولا ساڈی نسل وچ کوئی مشرک پیدا نہ کری، اللہ کوئی بدتمیز پیدا نہ کریم، اللہ کوئی نافرمان پیدا نہ کریم، مولا صالح اولاد دیں جے دتی ہے تے اللہ کھان دی ٹھنڈک بنا، دین دے تال صحیح معنی اندر دین دے عالم اور مبلغ بنا۔ اللہ تو مہربان ہے، جڑے بیمار نے اللہ سب نو تندرستیاں عطا فرما، اللہ جڑے پریشان نے سب دیاں پریشانیاں دور فرما، میرے مولا تو میرے آدھے تو رحیم ہے، اللہ تو کریم ہے، اللہ اپنی رحمت ناسا نو سارے نو مکہ اور مدینہ دی حاضری نصیب فرما۔ اللہ سونا تو مہربان ہے، اے تیری توحید دا مرکز قائم ہے، اللہ میرے پیارے برادر جناب محترم المقام حضرت مولانا خواجہ محمد طاہر عادل صاحب، اللہ انہاں دی زندگی صحت نہ دراز فرما، اللہ انہاں کو زیادہ تو زیادہ دین دا کامل ہے، مالک تیرے توحید دا مرکز اللہ ہمیشہ سرسبز و شاداب فرما، نمازی آباد کرن والے اللہ انہاں دے گھراں آباد فرما، اللہ انہاں نوں تندرستی عطا فرما۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ والنجم إذا غوى